اہل سنت و جماعت انہاں دا تے تر رہا گئے جویں قرآن نو اسی منیا کسی نے بھی نہیں منیا اے تے بس ساڈیاں کمیاں سن کوتاہیاں سن ساڈے بڑیاں نے محنت کیتی ہر چیز دے اندر انہاں نے بڑھ کے کوشش کیتی لیکن اسی نالائق نکلے ساڈے کولوں محنت سنبھالی نہ گئی اج کوئی جڑا وے او قرآن نو منن والے دا اعزاز لے کے کوئی کہندا اسی قرآن نو منن والے ہاں کوئی کہندے اسی حدیث نو منن والے ہاں حالانکہ اصل چ قرآن دی روح نو قرآن دی اصل نو اہل سنت نے پہچانا تو اے چیز حضرت امام اعظم ابو حنیفہ رحمہ اللہ تعالی آپ دے بارے کیا جانتا ہے کہ آپ اپنی عقل نو قرآن اور حدیث نے ترجیح دیندے نے ترجیح دیندے نے توجہ ہے جی میری گل تے لو جی اہل سنت و جماعت حضرت امام اعظم ابو حنیفہ رضی اللہ تعالی عنہ آپ دے متعلق ایک گل جڑی سی نا کہ حضرت امام جعفر صادق تک پہنچ گئی حضرت امام جعفر صادق تک پہنچ گئی جب آپ تک یہ بات پہنچی تو آپ نے ذرا ناراضگی کا اظہار کیا آپ نے فرمایا یار اتنا بڑا بندہ ہے میں سنیا کہ بہت بڑا فقیہ ہے وہ اپنی عقل نو قرآن کو ترجیح دے دیندا ہے حدیث تے ترجیح دے دیندا ہے تو آپ دے ذہن کے اندر وہ بات تھی کچھ عرصہ گزریا حضرت امام اعظم رحمہ اللہ تعالی آپ حضرت امام جعفر صادق رضی اللہ تعالی عنہ آپ دی بارگاہ وچ حاضر ہوئے آ کے سلام عرض کیتا اور گفتگو ہون لگ پئی تو گفتگو دے درمیان حضرت امام جعفر صادق رضی اللہ تعالی عنہ آپ نے جدوں او بندہ ناراض ہوئے تے اونده ایکسپریشن ایسے ہوندے نے تاثرات چہرے دے ایسے ہوندے نے یا اونده گفتگو دا طریقہ ایسا ہوندا ہے کہ سامنے والے بندے نوں پتہ چل جاتا ہے یار میرا ناراض ہے میرے نال ناراض ہے حضرت امام اعظم ابو حنیفہ رضی اللہ تعالی عنہ آپ نے جدوں دیکھیا نا تے آپ نے عرض کی آل رسول حضور دے نواسے تسی میرے کول ناراض ہو کوئی ناراضگی ہے تو آپ نے فرمایا یار ساڈے کو ذاتی ناراضگیاں تے کوئی نہیں ذاتی دشمنیاں تے ہے ہی نہیں سانو تے حضور نے فرمایا الحب للہ والبغض باللہ بس اللہ واسطے محبت کرو اللہ واسطے کسی نال بغض رکھو تو میرا جڑا ناراضگی ہے نا صرف اس گل تے وی کہ میں تک خبر پہنچی کہ تو اپنی عقل نو قرآن و حدیث تے ترجیح دینا تو اپنی عقل نو قرآن و حدیث تے ترجیح دینا تو حضرت امام اعظم ابو حنیفہ رضی اللہ تعالی عنہ آپ اس قرآن پہ عرض کی تھی حضور اے غلط کوئی نہیں میں تے کری ترجیح نہیں کرتی تو حضور رہی گل جڑے لوگ اعتراض کرتے نے کہ حضور اگر میں اپنی عقل نو قرآن و حدیث تے ترجیح دیندا تو حضور قرآن تے کہندا وے حدیث تے کہندی ہے جڑا پیشاب ہے وہ زیادہ پلید ہے اور جڑا لطفے دا پانی ہے جڑا انسان جس تو انسان دی تخلیق ہے تو وہ کم پلید ہے تو حضور اگر میں اپنی عقل نو ترجیح دیندا میں پیشاب تے غسل اور جدوں انسان نو اخراج ہوندا وے جدوں احتلام ہوندا وے تو حضور اس وقت میں اس بندے نو وضو کرنا حکم دیندا کیوں جی عقل تے ہی کہندی ہے نا کہ اگر پلید زیادہ چیز جڑی چیز زیادہ پلید ہوئے گی تو اخراج تے پھر بڑا کم ہوئے گا غسل ہوئے گا اور جڑی چیز کم پلید ہے اس بعد پھر وضو ہوئے گا تو آپ نے عرض کی تھی حضور اگر میں اپنی عقل نو ترجیح دیندا تے میری عقل تے اے کہندی ہے کہ پیشاب تو بعد انسان نو غسل کرنا چاہیدا ہے اور احتلام تو بعد انسان نو وضو کرنا چاہیدا ہے لیکن حضور تواڈے نانا جان نے فرمایا احتلام تو بعد غسل کرنا ہے پیشاب تو بعد وضو کرنا ہے تواڈے نانا جان دی گل منی اپنی عقل نو ترک کر دیتا اور حضور اسی طرح تواڈے نانا جی نے فرمایا کہ عورتاں اپنے جڑے مخصوص ایام نے انہاں دے اندر آپ نے فرمایا کہ میں ایک سوال کرنا تواڈے کولوں کہ زیادہ اہمیت کس چیز دی ہے روزے دی یا نماز دی کیندی جی روزے دی یا نماز دی آپ نے فرمایا کہ نماز اللہ رب العزت نے قرآن پاک دے اندر بار بار فرمایا اور پھر نماز انسان نو دن دے اندر 5 دفعہ فرض کیتی گئی تے روزے دے جڑا سال دے وچ مہینہ 30 دن صرف جڑا روزے فرض نے تو آپ نے فرمایا کہ نماز دی زیادہ اہمیت ہے زیادہ ثواب ہے تو آپ نے فرمایا کہ حضور اگر میں اپنی عقل نو ترجیح دیندا عورتاں دے مخصوص ایام دے اندر جدوں عبادت دا حکم ساقط ہو جاندا وے تے اس تو بعد جدوں قضائی لازم آندی ہے اگر میں عقل نو ترجیح دیندا تے چونکہ نماز دا مرتبہ زیادہ وے ثواب زیادہ وے حضور میں انہاں نو حکم دیندا کہ نماز دی کی کرو جی نماز دی قضائی کرو روزے دی رہن دیو لیکن تواڈے نانا
جی دی شریعت نے کیا کہ روزیاں دی قضائی ہے نماز نہیں ہے تو حضور میں اپنی عقل نو ترک کر دیتا اور تہاڈے نانا جی دی شریعت نو قرآن نو حدیث نو میں اپنی عقل دے اوپر ترجیح دیتی تو اس تو بعد امام جعفر صادق رضی اللہ تعالیٰ عنہ آپ نے فرمایا کہ اللہ رب العزت تہاڈے کولوں بڑے بڑے کام لے گا اور پھر آخر تے کی فرمایا آپ نے فرمایا نعمان بن ثابت او شخص سے اللہ رب العزت نے وہ عقل عطا فرمائی ہے وہ اینو دانائی عطا فرمائی ہے اگر ایک مٹی دے ستون نو مٹی دے پلر نو کہہ دے سونے دا ہے ثابت بھی کر سکتا ہے اسی تے انہاں دے منن والے ہاں لیکن آل بیت توسل دے نال انہاں دے تصدق دے نال حالانکہ امام اعظم ابو حنیفہ آپ دے فائدہ اس وقت بندہ کوئی نہیں علم دے اندر اور دانائی دے اندر لیکن امام اعظم ابو حنیفہ رضی اللہ تعالیٰ عنہ آپ کو کسی بندے نے پوچھا حضور تہاڈی عمر کتنی ہے تہاڈی عمر کتنی ہے آپ نے فرمایا 2 سال کی فرمایا 2 سال اتنی محنت کی قرآن و حدیث کے اندر مسائل اخذ کرم دی حضور دی امت تک مسائل پہنچان دی قرآن پہنچان دی حدیث پہنچان دی لیکن جدو واری آئی اہل بیت دی شان دی تو آپ نے عرض کی تھی انہوں نے کہا جی حضور کتنی عمر ہے آپ نے فرمایا 2 سال بندہ پریشان ہو گیا حضور وال چٹے ہو گئے نے کہ حضور تسی 2 سال کہہ رہے ہو آپ نے فرمایا چلیا باقی زندگی تے ضائع گئی ہے 2 سال زندگی وہی گزری میری امام جعفر صادق دے میں قدماں دے اصل زندگی وہی سی کہ جڑی اہل بیت دے در تے بیٹھ کے میں ٹکڑے کھا کے جڑا انہاں کولوں حضور دا دین پڑھیا او میری باقی پوری زندگی زندہ باد زندہ باد چرچا رہے گا